الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأزواجه وذرياته وبناته وأولياء أمته وعلماء ملته وجميع أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويستغفرون للذين آمنوا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے، سارے مل کے اپنے پاک نبی دی بارگاہ دے اندر عقیدتاً محبتاً نذرانتاً ہدیتاً تحفتاً احتراماً ادباً تعظیماً خالصتاً درود و سلام پیش کرو۔ پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ، وعلی آلک وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلى الله عليه وسلم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله۔ حمد و صلاۃ اور سلام تو بعد نہایت ہی واجب القدر بزرگوں، دوستوں، نوجوانوں، جویں کہ تہاں کو پتہ ہے اج دی یہ بابرکت اور بامقدس محفل پاک اصال ثواب دی محفل ہے۔ اللہ کریم اسا ساریاں دی حاضری قبول فرمائے۔ جس مرحوم دی اصال ثواب واسطے اساں کٹھے ہوئے ہیں، اللہ کریم انہاں دی بے حساب بخشش فرما لے۔ تواڈے علاقے دے استاد حضرت مولانا قبلہ قاری قمر زمان صاحب انہاں نے حکم کیتا، بندہ ناچیز انہاں دے حکم دے حاضر ہویا۔ اللہ ساریاں دی حاضری قبول فرما لے۔ دوستو، جڑا کم واسطے اساں کٹھے تھے ہیں، کلمہ پڑھسوں، کلام پڑھسوں، دعاواں منگسوں، اللہ کریم اس مرحوم دی بخشش کرے سی۔ یقین کرو ایک ہم اللہ دے نبیاں کیتے اصال ثواب، ایک ہم جڑا ہے رب دے رحمت والے فرشتے بھی کریں۔ میں جڑی آیہ کریمہ پڑھیے سورۃ المومن ہے، سورۃ المومن دی آیت نمبر غالباً 7 یا 8 ہے۔ ارشاد باری تعالی ہے، اللہ تعالی دسیندا پہ، قرآن وچ بیان کریندا پہ
کہ جڑے میں فرشتے پیدا کیتے نورانی مخلوق، اے فرشتے کیڑا کیڑا کام کرے اللہ قرآن وچ دسے گا۔ اور قرآن دی تسا ذرا سنو قرآن نے کیا ترتیب بیان کی ہے، فرشتے کیڑے کیڑے کام کریں۔ اللہ قرآن وچ ارشاد فرمائے الذین یحملون العرش ومن حولہ، اللہ فرمائے کچھ فرشتے ہوئے جڑے عرش کو اٹھائی کھڑے، کچھ فرشتے عرش کو اٹھائی کھڑے، ومن حولہ اتے کچھ انہاں دے ارد گرد موجود ہیں۔ اٹھاون والے کتی ہیں سورۃ المعارج دے وچ اللہ انہاں دی تعداد بھی بیان کیتی، فرمایا وَيَحْمِلُ رَبِّكَ وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ يَوْمَئِذٍ ثَمَانِيَةٌ، یعنی 8 فرشتے ہیں جڑے اللہ دے عرش کو اٹھائی کھڑے۔ فرشتے عرش کو اٹھائی کھڑے، قرآن دے 8 فرشتے، مفسرین کرام لکھ دیں ہیں تھوڑے والوں جڑے بات ویسے، یعنی 8 تھی ویسے 8 فرشتے عرش کو اٹھائی کھڑے، ومن حولہ باقی انہاں دے ارد گرد موجود ہیں۔ اس 7 آسمان جڑے اللہ بنائے اے سارے نوری مخلوق نال پر فرشتے نوتے جی میں اتیاسا ہے اتے فرشتے کیا کرے لگے عرشی اٹھائی کھڑے یسبحون بحمد ربہم، اللہ دی حمد دے نال تسبیح بھی کرے لگے۔ توجہ ہے جی اللہ دی رحمت کے فرشتے عرش بھی اٹھائی کھڑے تے تسبیح بھی کرے لگے، تسبیح بھی حمد نال یسبحون بحمد ربہم، اپنے رب دی حمد ثنا شان تقدیس پاکی بیان کرے دیکھنے۔ اے دو کام تھی گئے، تریجا کام وَيُؤْمِنُونَ بِهِ، ایمان بھی پختہ ہے، ایمان بھی پختہ ہے۔ اترے ایمان کو انہاں دا ایمان وددا پہ پختہ ہے، وددا پہ۔ اچھا انہاں دا وددا پہ دے ساڑھا ہی وددے، توجہ ہے اتنے یہ گال سنائی جو اللہ قرآن کی روشنی ہے۔ اللہ قرآن ارشاد فرمائے الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ اللہ فرمائے جڑے مومن لوگ ہیں نا انما المؤمنون الذین اذا ذکر اللہ، اللہ فرمائے مومن لوگ جنہ دے دل وچ ایمان ہے اے جل اللہ دا ذکر سن دین واجلت قلوبہم، انہاں دے دل پھڑک دے، اللہ دا ذکر کر کے دل تھڑک دے، دل تھڑک دے، جل تھڑک پیدا تھی دی وَزَادَتْهُمْ ایمانا۔ اللہ فرمائے ذکر کرو تے انہاں دا دل تھڑک دے، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ، انہاں دے اگو قرآن دی آیتاں پڑھو تے زَادَتْهُمْ ایمانا، انہاں دا ایمان ود دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری۔ بل میں قربان ونجا میرے نبی کریم علیہ السلام دے غلاموں، اللہ مومنہ دی شان بیان پیا کریں دے کہ انہ دے اگو میرا ذکر تھی وے انہ دا دل دھڑک دے، بل انہ دے اگو میرا قرآن پڑا بنے تے فرمایا انہ دا ایمان ود دے، کیوں ود دے وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، کیونکہ ہر حال دے وچ انہ کو میری ذات تے بھروسہ ہے۔ میرے بندے میرے اتے بھروسہ کرن والے، میرے اتے ایمان رکھن والے، میرے اتے یقین کرن والے
میرا جڑے ویلے ذکر سن دین انہاں دے دل دھڑک دین جڑے ویلے انہاں دے اگوں میرا قرآن پڑھا ونجے انہاں دا ایمان ود دے مبارک ہووے اللہ جڑی مخلوق بنائیے جے کو ایمان دیتے ول اون دے ایمان دے اضافے دے سبب بھی پیدا کیتے اللہ فرمیندے الذین یحملون العرش ومن حولہ اللہ فرمیندے کچھ فرشتے عرش کو چاہی کھڑے کچھ انہاں دے ارد گرد موجود ان فرشتیاں دا ایک کم اللہ بیان کیتے دوجا فرمایا یسبحون بحمد ربہم او اپنے رب دی حمد کھڑے کریں دن حمد دے نال تسبیح پہ کریں دن تریجا اللہ فرمائے دے وَيُؤْمِنُونَ بِهِ او اللہ دی ذات تے ایمان بھی گدی کھڑیں یعنی انہاں دا ایمان بھی پختہ ہے چوتھا کام اللہ فرشتیوں دا بیان پیا کریں دے توجہ فرمایا وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا اللہ فرمینے چوتھا کام کیڑا کھڑے کرے لیں ایمان علیہ واسطے بخشش دی دعا کھڑے کرے لیں او فرشتے ساڑے واسطے بخشش دی دعا کھڑے کرے لیں وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا بخشش دیا دعا کھڑے کرے لیں تھا یہ حدیث پاک سناوا علماء کرام فرمینے اللہ نے ہر بندے نال دو فرشتے ملا لیتے ایک حدیث میں سنو توجہ نال اے سادے جناب جڑے مونڈیاں دے ہوتے فرشتے بیٹھن کرامن کاتبین یعلمون ما تفعلون جو اسا کرے لیں اے جان دے بھی انتے لکھ دے بھی سچے مونڈے اللہ نیکیاں بیٹھا لکھ دے کھبے مونڈے اللہ جناب برائیاں بیٹھا لکھ دے انہاں دا قلم پیا چل دے حدیث پاک دے وچے آپس وچ گلاں بھی کرے آپس وچ گلاں بھی کرے دن آپس وچ گلاں بھی کرے دن ایک بے کڈے دن ایک بے نال بولے دن کم انہاں دا جاری ہے 24 گھنٹے موجود ہیں لیکن کچھ مقامات ایسے ہیں جتھے ساڈے نال کوئی نہیں ہوندے اسا واش روم ونجو تے کہنے اسا ہم بستری کروں تا کہنی پلیت تھی ونجو تا کہنی اے جناب دو چار مقام گندی جگہ دے ہوتے اسا ونجو تا کہنی انہا کو جناب حیاء اے جناب حدیث پاکے اور نبی کریم علیہ السلام دے غلام اور فرشتے نیکیاں بیٹھے لکھ دین جب تک بندہ زندہ ہے نیکی کرندہ پہ لکھیں دی پئیے برائی کرندہ پہ لکھیں دی پئیے جلے بندہ مر بنے اے جناب فرشتے کیا کریں لیں دفتر بند چا کریں لیں رجسٹر بند چا کریں لیں رب دی بارگاہ حاضر تھی لیں عرض کریں لیں مولا تیرا بندہ جب تک زندائی ساری ڈیوٹی ہے اساں اندے امان لکھ دے رہ گئے ہیں بندہ مک گئے ساری ڈیوٹی بھی مک گئی ہے تیری بارگاہ دے اندر آ گیا اے او دا رجسٹر ہے تیرا بندہ جانے تے تو جانے اور تا بندہ زندہ کہنی بندہ مک گئے ساری ڈیوٹی مک گئی ہے اللہ ہونی ارشاد کیا فرمیندے بندہ مکے نہ بندہ مکے نہ تمہاری ڈیوٹی مکی ہے نہ بندہ مکے نہ تمہاری ڈیوٹی مکی ہونا فرشتے پہ آدھیں اللہ وال ساکو اجازت ہوئے تا اساں وال اپنے بیٹی بھائیاں کلو جڑے آسمانہ دے راندن انہاں کل چلے ونجو اللہ پیا فرمائے دے ہر بندے دے دو فرشتے ایو عرض کریں دیں جلے بندہ مار ونجے آدھیں اللہ بندہ دا موگے ڈیوٹی ختم تھی گئی اتے ونجو پہ اپنے کل رہوں اتے تیری عبادت کروں اللہ فرمائے دے اتے تواری جا کہنی اتھے تواری جا کہنی تے والا سا کیا کروں اللہ فرمائے دے تو صحیح میں کرو جڑے بندے نال تسا زندگی او ساری زندگی بندہ رہے تے تسا اندے اعمال لکھ دے رہ گئے وے تواڈی ڈیوٹی ہون اے ہے بھئی ہوندی قبر دے ونجو ہوندے سراں دی کھڑے تھی ونجو تے قیامت جی میں اندی زندگی چندے اعمال لکھ دے رہے وے میں اندے مرن تو بعد قیامت تک اندی قبر دے کھڑے تھی کہ اندے واسطے بخشش دیں دعاواں کرو یہ آرزو بھی ہے کہ دعائیں ہزار دو یہ آرزو بھی ہے
نعت لحد میں ہاں ایک کام بھی کرنے تو وہ بھی کرنے دوئے کرنے یہ آرزو بھی ہے کہ دعائیں ہزار دو پڑھ کے نبی کی نعت لحد میں توجہ ہے جیڑے بندے دے نال ساری زندگی اندے اعمال لکھ دے رہنے فرشتے اوہ مرن تو بعد قبر دے کھڑے تھی کہ قیامت تک اندے واسطے بخشش دیا دعا ماں کرے اور فرشتے اچھا اتھے بھی دعا ماں کرے لنتے اللہ پیا فرمین دے اور جڑے عرش دے کھڑے او بھی دعا ماں پہ کرے اور فرشتے دعا ماں پہ کرے لن لوگو توجہ فرماؤ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا قبر دے ہوتے جناب جتی مردے قبرستان دے اندر دفن ساری انجی قبر دے ہوتے اس حدیث پاک دیتا سادہ ایمان کرام القاتبین کھڑے او انہ دے نال جڑے ہن او قبر دے ہوتے رب فرشتیاں کو کھڑا ہی کھڑے بھئی دعا ماں کرو قیامت تک تے جڑے ہوتے عرش دے ہیں وہ بھی دعا ماں کھڑے کرے دے انہاں ہوتے کوئی فتوہ نہیں دیا سا ہاتھ جگہ ہوتے انہاں کو موت ہے فرشتے دعا ماں کھڑے چار کم فرشتے کھڑے کرے لن وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا اچھا والفرشتے اندی دعا دا انداز اللہ بیان کیتے کہ کیسا حسین انداز لوگوں توجہ فرماؤ انداز کیسا ہے او ہی میں دعا منگی کرو جی میں فرشتے منگ دین فرشتے جلے بخشش دی دعا منگ دین توڑے ساری خاطر دعا منگ دین تے کیا دن ربنا وسعت کل شیء الرحمہ اے سارے پروردگار وسعت کل شیء الرحمہ اللہ تیرا علم تے تیری رحمت پوری کائنات تو وسیع ہے اللہ دی پاکی تے شان پہ بیان کریں منگ دے سارے واسطے پہ لیکن طریقہ کہ ربنا وسعت کل شیء الرحمہ اللہ تیری رحمت ہر شے تو وسیع ہے چلے اللہ دی شان بیان کرے سے اللہ دی رحمت متوجہ والفرشتے جلے اللہ دی رحمت کو متوجہ کارکنسن سے واللواکسن کیا اللہ فرمیسی کیا آکھنا چاہتے ہو اغدن فاغفر للذین آمنوا اسا ایمان علیہ دی بخشش واسطے ایمان علیہ دی بخشش منگ دے اللہ تیری نوکری کرے لے تیری پاکی بیان کرے لے تیری جناب عبادت کرے لے تیری اطاعت کرے لے اللہ تیرے حکم دے مطابق فاغفر للذین آمنوا اللہ اسا ایمان علیہ واسطے بخشش دی دعا کھڑے منگ دے اللہ ایمان علیہ کو بخش کوئی فرشتیاں نال برادری ہے ساتھ توجہ ہے جی کوئی رشتہ داری کوئی برادری کوئی سادہ انہوں دے نال تعلق لیکن صدقے ونجا کوئی اللہ دے بندے ہو او فرشتے جڑے اللہ دی نوری مخلوق ہیں انہاں کو سادہ ایڈا دار دے جو سادے واسطے دعا میں کھڑے ہوئے تے اسا ایک بے دنال برادری بھی ہے تعلق بھی ہے وسیب بھی ہے سارے رشتے بھی ہیں تے اسا ایک بے واسطے دعا نہ کرو کرنی چاہیے فاغفر للذین آمنوا فرشتیان اللہ انہوں کو بخش واتبعوا سبیلک وقہم عذاب الجحیم تے اللہ جڑا نیک رستے دے ٹور پوے او کو جہنم تو ہی بچا فِرُونَ لِلَّذِينَ ایمان علیہ واسطے بخشش دی دعائی کرے انداز کیا ہے کی میں دعا کرے ربنا وسعت کل شیء الرحمہ اللہ دی شان بیان کر کے دے فاغفر للذین آمنوا اللہ ایمان علیہ کو بخش واتبعوا سبیلک وقہم عذاب الجحیم تے جڑے لوگ اللہ تیرے دسے ہوئے نیک راہ دے چل پویں یا نیکاں دی تباہ کریں نیک رستے دے چلیں اللہ انہاں کو دوزخ تو بچا ول ایمان علیہ واسطے دعا اگلی آیت ربنا وادخلہم جنات عدن التی وعدتہم
اللہ انہاں ایمان علیہ کو اس جنت دے وچ داخل کر جڑی جنت دا تو وعدہ کیتا انہاں کو جنت دا داخلہ اچھا وقت قرآن نے ایک اسلوب بیان کیتے کہ وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ اللہ فرمائے جڑا نیکی کرے سی اے نیکی دا صلہ جڑا ہے نا جی اون دے آباء و اجداد تک اون دے گھرالیاں تک اون دی ازواج تک منتقل یعنی نیکی ایک پیا کریں دے تے جنت پورا ٹبر ہو ابن جریر لکھ دے ایک روایت نقل کی تھی وہ کہتا ہے جلے بندہ نیکی کریں دے نا ساری زندگی نیکی کرن تو بعد جلے بندہ جنت وچ ویسی نا اپنی نیکی دے سلے جلے جنت وچ ویسی اتھے دیکھ سی کہ بھی میرا اماں بابا کہنے بین بیرا کہنے میرے عزیز کہنے وہ بندہ سوال کرے سی مولا میں نیکی کیتی تے میرے اماں بابا میرے بہن بھائی سارے عزیز وہ اتھے کہنے جنت ہے اللہ فرمائے سی انہاں دے اعمال ایسے نہ ہن کہ وہ اس مقام تک پہنچ دے تیرے ہن تے کو پہنچا دیتے سے وہ بندہ عرض کرے سی اکسی مولا میں تے اس نیت نل نیکی کیتی ہے بھی میں کو بھی یہ نیکی جنت تے گھنوے سی میرے اماں بابے کو بھی میرے بھیڑ بھائیاں کو بھی تے تیرا وعدہ بھی ہے کہ وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ واللہ فرمائے سی اچھا اسہی تو بندے دی نیت تے مطابق جے تیری نیت تے وال سادہ فیصلہ ہے تو ہی جنت جیندی جیندی نیت کی تھی ابھی او بھی جنت اللہ تعالیٰ عمل دی توفیق بخشے